نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا اسالكم عليه اجرا الا المودة في القربى صدق الله مولانا العظيم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم والحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مدى يا واسع الكرم۔ ایک دو مرتبہ محبت نال درود پاک پڑھو سلام محبت نال درود پاک پڑھو صلاۃ و سلام علیک یا سید یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ کونین دیوانی دا کر بار بڑا سونا کو نین دیوانی دا کر بار بڑا، مل کے کہہ لو ذرا، کونین دیوانی کر بار بڑا سونا سو رب دی نبیاں دا سردار بڑا، تسی بھی کہہ لو سو رب دی نبیاں دا سردار بڑا، سب رستے مدینے دے مینوں جان تو پیارے نے، پیارے نے، پیارے نے، پر جڑا روزے دے والے جاندا وہ بازار بڑا، جڑا روزے دے والے جاندا وہ بازار بڑا، ابو بکر صدیق عثمان عمر حیدر تو صدقے جا، ابو بکر صدیق عثمان عمر حیدر تو صدقے جا، میرے کملی والے دا ہر یار بڑا، اچھی ساری کہہ لو، میرے کملی والے دا ہر یار بڑا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا امام الانبیاء سرور کائنات والی کون و مکان حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ تے کروڑہا درود و سلام تو بعد اج دا جمعۃ المبارک رجب المرجب شریف دا دوسرا جمعۃ المبارک ہے، جدے وچ میں اور تسی حضور سلطان العارفین برہان الواصلین عمدۃ الکاملین حضور سخی سلطان محمد باہو رحمت اللہ تعالی علیہ آپ دے مزار پرنواد دی اس جامعہ مسجد نماز جمعہ دی ادائیگی واسطے حاضر ہوئے ہیں۔ رب العالمین اس جمعۃ المبارک نو اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے، جو کہ 13 رجب المرجب خلیفہ چہارم دماد رسول خلیفۃ الرسول امیر المومنین فاتح خیبر
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ویر علی جنہ کو میں لیٹ ہویا انہاں کو تسی بھی نبی دے ویر علی صحابہ دے مشیر علی تے سنیہ دے پیر علی آپ دا یوم ولادت دے میں اس سے دیوالے نرچن گوشے ذکر کرنے دی سعادت حاصل کراں گا رب العالمین حق اور سچ کہنے دی توفیق عطا فرمائے آمین ثم آمین کون علی جنہ بچیاں وچوں سب تو پہلے کلمہ پڑھ کے اسلام قبول کیتا ہے کون علی جنہ بارے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی تسی میرے دنیا تے بھی پرا ہو آخرت وچ بھی پرا ہو کون علی جنہ نو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اپنی پیاری پیاری بیٹی جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دا رشتہ دیتا کون علی جنہ دے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا میں تے علی اکو نور وچوں ہاں کون علی جنہ دی ماں نو میرے نبی ماں آندے نے کون علی جنہ نو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اپنے بستر تے سلا کے جاندے نے کون علی جڑے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے وفادار تے ہر ویلے جان قربان کرنے نو تیار ہوندے نے کون علی جڑے بچے نے پر ایمان دا جذبہ بڑا اعلیٰ رکھ دے نے کون علی جے خیبر دا موقع آ جے کہ عرض کرنے یا رسول اللہ بنو بھی موقع دو کون علی جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جناب والا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دماغ نے جنہ دے بیٹیاں نو نبی پاک اپنا بیٹا دے نے کون علی اے نبی پاک دی مرضی ہے چاہے تے کسے تے موڈیاں تے خود بیٹھ جان چاہے تے کسے نو موڈیاں تے بٹھا کے آکھن علی جننے بہت نظر آندے نہیں سارے ہی طرح ہوندے اے او علی نہیں سبحان اللہ جنہ دے بارے اللہ تعالیٰ نے قرآن پاک دیا کئی آیتاں نازل کی چونکہ وقت جمعہ دا قلیل ہوتا ہے اس واسطے میں ایک موضوع صرف آیت کریمہ دا ترجمہ سنا کے آگے بڑھاں گا رب العالمین نے فرمایا صحابہ اکرام نباز کرتے فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى فرمایا صحابہ اگر میرے نال خیر خواہی کر دے ہو میرے واسطے مال و دولت لٹان دے ہو میرے واسطے تسی کرتے معاملات نو ویندے ہو یا تسی خرچہ پانی اٹھان دی کوشش کر دے ہو تے میرا بھی سنو کل لا سالکم میں کسے چیز دا سوال نہیں کرتا بطور اجر کوئی چیز نہیں مانگدا بطور جناب والا ریوارڈ کوئی چیز نہیں مانگدا ہاں ایک چیز تو انہوں نصیحت کراں گا یا سنو حکم فرماؤ فرمایا الا المودۃ فی القربى جڑے میرے قریبی نے انہاں نال پیار کرو یا سنو تواڈے قریبی کون نے فرمایا میرا قریبی ہے علی میری قریبی نے فاطمہ میرے قریبی نے حسن تے حسین فرمایا جیڑا انہاں نال پیار کرے گا میں محمد انہاں نال پیار کراں گا جدے نال میں محمد پیار کراں گا اودے نال خدا بھی پیار کرے گا یہ وہ شخصیات نے جنہ دی محبت و مودت رب العالمین نے اسا مسلمانوں تے لازم کر دیتی جنہ دی محبت رب تعالیٰ نے ساڑھے واسطے لازم کر دیتی کسی اور دی محبت ہوئے تے اپنی جگہ رکھ دی لیکن جنہ چر انہ نیکہ دی محبت نہ ہوئے نہ دنیا کامیاب نہ قبر کامیاب نہ حشر کامیاب کامیاب وہی بنتا ہے جڑا دنیا تے ربے تے انہ دی محبت دا دم پردہ ہوئے قیامت تل دے رب العالمین انہ نے پیار کرنا لنیا موجہ لوا دلے یہ وہ ہستیاں نے تے پھر سبحان اللہ جناب علی المرتضی ہستی سبحان اللہ جنہ دا دنیا تے آنا بھی کمال ہے جنہ دا دنیا تو جانا بھی کمال ہے آپ دی والدہ محترمہ دنائے فاطمہ بنت اسد یاد رکھنا ہے
آپ دی ماں دا نام ہی فاطمہ ہے، آپ دی بیوی دا نام ہی فاطمہ ہے۔ میری گل سن دے پہ ہو، رلا نہ دیا جی، جیڑی بیٹی ہے جیڑی بیوی ہے او دا نام ہے فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم، اور جیڑی ماں ہے انہاں دا نام ہے فاطمہ بنت اسد۔ اور ہاشمی خواتین وچوں سب تو پہلے جنہاں نے کلمہ پڑھیا او جناب مولا کائنات دی والدہ سن۔ آپ فرماندی ہیں میں امید نہ کعبے دا طواف کر دی پئی ہوں، کعبے دا جناب فاطمہ بنت اسد فرماندی ہیں میں کعبے دا طواف کر دی پئی ہوں، اللہ دے فضل دے نال امید دے نال ایک چکر لایا وے مینوں جناب والا، میں فیل کر دی پئی ہوں، محسوس کر دی پئی ہوں بچے دی ولادت دا ویلا قریب آ گیا ہے۔ آپ فرماندی ہیں میں چکر لا رہی ہوں، جدوں تیجا چکر لایا وے میں کی محسوس کر دیا بچے دی ولادت دا ویلا بالکل قریب ہے۔ میں اللہ دی بارگاہ وچ عرض کرنی ہے مولا عزتاں والے کراں دیاں، میں عزتاں والے کر دیاں، مولا تو عزتاں دا راکھاویں، بچے دی ولادت دا ویلا قریب ہے، میرا گھر دور ہے، میں جناب والا بچے دی ولادت دا ویلا وے مولا گھر جاواں گی تے عزت نہیں، میرا وجدان آندا ہے۔ رب نے فرمایا فاطمہ کی گل ہے کہ تیرا گھر دور ہے، میرا گھر تے نیڑے وینا۔ ادھر کعبے دی دیوار شک ہوندی ہے، جناب فاطمہ بنت اسد اندر تشریف لے جاندیاں نے، جناب والا رب العالمین نور چٹا جا پتر عطا فرما دے نے۔ ادھر کعبے دا طواف کرنے والے حیران نے، یہ جڑی مائی اگے اگے طواف کر دی پئی ہے کدھر چلی گئی ہے، نظراں تو جلو گئی ہے۔ امام الانبیاء دی بارگاہ وچ عرض کیتا جاندا ہے، فرمایا پریشان نہ ہو میں سارا معاملہ جاننا وا۔ ادھر جناب والا جناب مولا کائنات دی ولادت نو 3 دن لگ جاندے نے، کتاباں دی روایات مختلف نے لیکن اکھاں نہیں کھول دے۔ ادھر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نو پیغام بھیجا جاندا ہے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب العالمین نے تواڈے چچا جناب ابو طالب نو لال جا جگر عطا فرمایا ہے، سونا جا بیٹا عطا فرمایا ہے۔ امام الانبیاء خراما خراما خوشی نال تشریف لے آندے نے، کی ویندے نے جناب والا جناب فاطمہ بنت اسد جناب مولا مرتضیٰ نو چولی چ لے کے کھڑیاں نے، چولی چ لے کے جناب والا آرام فرمانے کی ہویا یا رسول اللہ میں بڑی پریشان ہاں۔ امام الانبیاء چہرہ ویندے نے، فرمایا اے چچی جان کیڑی گل تو پریشان ہو، رب منڈے دے ماما خوش ہو جاندیاں نے، پیڑاں خوش ہو جاندیاں نے، پرا خوش ہو جاندے نے، کی وجہ ہے رب العالمین نے ایڈا سونا پتر دیتا ہے لیکن چہرے تے مسکراہٹ نظر نہیں آ رہی۔ عرض کی تھی پتر محمد کی دسا پتر تے میں دا دیتا ہے سبحان اللہ، ایڈا سونا دیتا ہے سبحان اللہ، پر کی دسا 3 دن ہو گئے نے اکھاں نہیں کھولیاں۔ امام الانبیاء نے فرمایا چچی جان پریشان نہ ہو، لیاؤ منو دو، میں کہ علی المرتضیٰ قربان جاواں تواڈی شان تو، کتنی اچھی تواڈی شان ہے جنہاں نو میرا نبی بھی لیندا وے تے بازو پھیلا کے لے رہا ہے۔ اے ہاتھ چک کے کہہ لو سبحان اللہ، ہاتھ پھیلا کے لے رہے نے، ہاتھ پھیلا کے لے رہے نے۔ جناب علی المرتضیٰ نے اکھاں نہیں کھولیاں، پر جاؤ میرے نبی دی گود میں جناب علی المرتضیٰ آئے ہوندے نے، اکھاں کھول لیندے نے، اکھاں کھول لیندے نے۔ وہ جناب والا اکھاں نے ایک دوجے نو پوچھیا اکھاں کیوں نہیں کھولیاں؟ اکھاں نے جواب دیتا ہے گا یا رسول اللہ کوئی پیدا ہوئے اکھاں کھولے سامنے ماں دا چہرہ، کوئی اکھاں کھولدا ہے سامنے باپ دا چہرہ، کوئی اکھاں کھولدا ہے سامنے بہن دا چہرہ، پر میرا دل چاہندا سی لو لو دے مٹ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا او لو لو دے
سونے دل نہیں سی چاہتا اکھ کھولا سامنے کوئی ہور ہوے دل چاہتا سی اکھ کھولا سامنے تیرا چہرہ ہوے کنا جناب علی المرتضی نے ویکھیا آپ نے کیفیت بیان کر دیا حضور سلطان العارفین رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے آندے ہونے نے اے تن میرا چشمہ ہووے مرشد ویخنا رجا لولو دے مٹ لکھ لکھ چشمہ دل کے کہہ لو لولو دے مٹ لکھ لکھ جڑے اگلے بندے بیٹھے ہوئی پڑھ لیا جے لکھ لکھ چشمہ یہ تو پڑھ سکتے کہ نہیں میں نہ جیڑا پڑھے انہوں پھر نظر بھی آوے انہاں کو مل کے تسی کہہ لیا جے لولو دے مٹ لکھ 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 لولو دے مٹ لکھ لکھ چشمہ سوڑا لولو دے مٹ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا اتنا ڈٹھیا مینو صبر نہ تھی وے اور کت ول پجا مرشد دا دیدار یا حضرت باہو مینو لکھ کروڑا ہزار عرض کی تھی سونیا دل نہیں سی چاہتا اکھ کھولا تے سامنے چہرہ کسی اور دا ہوئے فرمایا علی اے گل ہے تسی میرا چہرہ دیکھنا چاہتے ہو یا رسول اللہ یہی ہے فرمایا جاؤ پھر تانوں ہی انعام دیتا ہے یا رسول اللہ چاہتا سا اکھ کھلے تے عبادت ہوئے تھوڑا چہرہ نظر آوے عبادت ہوئے فرمایا جا پھر انعام دے دیتا ہے النظر علی وجہ علی عبادہ جڑا تیرا چہرہ بھی دیکھے گا وہ بھی عبادت کرتا رہے گا یہ جڑے عاشق ہوندے نا انہاں دا مزاج بڑا عجیب قسم دا ہے اور احادیث تین طرح دیا کنیاں تین طرح دیا توجہ فرمانی عرض کی تھی سونیا جنہ علی دا چہرہ ویکھیا انہاں تے عبادت کی تھی جنہ علی دا چہرہ ویکھیا انہاں تے عبادت کی تھی سونیا جڑے بعد وچ ہون گے او فرمایا ذکر علی عبادہ جڑا علی دا ذکر کرے گا وہ دی بھی عبادت ہے جڑا ذکر علی دا کرے گا وہ بھی عبادت سونیا ہاتھ تھلے کر کے کہ ہاتھ اتے کر کے
فرمایا کسی نو بھلیکھا رہے تے اتنے کر کے کہہ دینا من کنت مولا جس سمجھ دے وہ تو سبحان اللہ تھوڑی سستی جڑی ہے اگے بڑا کچھ کھو کے لوگی سڑ کو لے گئے اینی سستی نہیں ہونی چاہیے جی سلامت اینی سستی نہیں ہونی چاہیے ہاتھ تھلے کر کے اتے فرمایا سنت بنا دیتی ہے من کنتو مولا وہذا علی پھر سانو کہنا چاہیے میں مرید ہاں علی دا میں مرید ہاں مل کے کہنا میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں علی دا میں مرید اے جنی چر تسی ایتھے بیٹھے ہو اونا چر نہیں گھبرانا ہے جنہ چر ایتھے بیٹھے ہو اونا چر نہیں گھبرانا تے باہر جا کے بھی گھبران دی لوڑ کوئی نہیں ویسے تانوں تسلی دیتی جے تے تانوں کوئی بندہ چاہیدا ایویں جڑا تہاڈی رکھوالی کرے نظر رکھے تے او بھی موجود ہے تے جے حوالے نے تے او بھی محض کر چکے ہیں تے ہن نہیں جڑا جناب علی المرتضیٰ دا نام ہولی لوے نا پھر انہوں ویکھن تے بھی ٹائم ضائع نہ کرو بلکہ تسی خود ہی کرو میں مرید ہاں میں مرید ہاں علی دا میں مرید میں مرید میں مرید میں مرید میں مرید ہاں علی دا میرا پیشوا علی دنیا میرے پیر دا ہے منگتا دنیا دا ہر بلی میں مرید ہاں علی دا میں مرید کون جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ ادھر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کسے قبیلے دا فیصلہ کران جاندے نے جدو واپس تشریف لے آندے نے عصر دا ویلا ہو گیا ہے امام الانبیاء نماز پڑھ کے آندے نے لیکن جناب علی المرتضیٰ کھڑے نے فرمایا علی ادھر آؤ جناب علی تشریف فرمایا گود بچھا دیو جناب علی المرتضیٰ نے گود بچھا دیتی میرے نبی نے سر گود وچ رکھ لیا ہے جناب علی المرتضیٰ بیندے پے نے میرے ال ویکھیا جے جناب علی المرتضیٰ بیندے پے نے یہ نبی دی مرضی ہے کسے نو بار گود وچ کسے دی بار گود بٹھا کے او دے وچ سر رکھ لین کسے نو غار وچ بٹھا کے سر رکھ لین یہ نبی دی مرضی ہے تھوڑا بیلا لنگیا ہے جناب علی المرتضیٰ دیا اکھاں پہ آنسو نے نبی نے اکھاں کھولیاں فرمایا میرے بھی میرے ہوندیاں کی بجائے عرض کیتی حضور سورج غروب ہو گیا عصر دی نماز نہیں دی ہے حضرت توجہ فرمایا تو مدتا کرتا کیڑی نماز نہیں دی اثر تے ظہر اثر دوویں کٹھیاں تے نہیں سا رہندی ہے توجہ کرتے پہ میری گل تے کیڑی رہندی ہے اثر ہی رہندی سی کہ نال ظہر بھی رہندی سی اثر ہی رہندی توجہ یا رسول اللہ میری اثر دی نماز ہے کی ہویا علی سونیا سورج ڈوب گیا ہے ہلے پڑی نہیں فرمایا پھر ہن ادا پڑھنی ہے کہ قضا فرمایا سونیا جنہ چر اپنی مرضی نہ پڑھدا رہیا ادا پڑھدا رہیا اج تواڈے ہوندیا کیویں قضا پڑھا مسلمان بھائیو توجہ فرمایا دی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے جڑا جملہ ارشاد فرمایا رب العالمین دی بارگاہ میں نبی پاک نے ہاتھ اٹھائے فرمایا یا اللہ علی تیری اطاعت وچ تیرے نبی دی اطاعت وچ علی تے سورج لوٹا دے عرض کیتی یا رسول
अल्लाह अली तुहाडी इताअत विच ते है वे लेकिन रब दी इताअत विच किवें वे फरमाया जिन्ने मेरी इताअत कीती है उन्हें खुदा दी इताअत कीती है नारे तकबीर नारे रिसालत नारे तकबीर नारे सुल्तानिया नारे हैदरी शहीद मिलाद नबी मैं चेहरे बेहतर पे जेडे नारे तुसी मारते पे हो इधर मेरे को सवा घंटा टाइम होया उधर नारे मरवावांगा तुहाडे आज कोई टाइम 20 मिनट ते कोई तुसी भी नारे अल्लाह दे हैं देखो सूरज मगरब वालों मशरक वालों निकलदा ते मगरब वाल डुबदा है ये निजाम कायनात है अली वो ने जिंदा वास्ते नबी ने निजाम कायनात ही बदल देता है निजाम कायनात ही बदल देता है तो जो है जी निजाम कायनात ही तो जो करो एक और दिशा सुनो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ये जेडे शेखे कामिल होंदे ने उन्हां दी एक ये भी करामत होंदी है जेड़ा बंदा ही अपने पीर दे कोल पैंदा ओनू लगदा पीर जिन्ना मेरे नाल प्यार करदा ओना किसी होर नाल नहीं करदा है होवे पीर दा मुरीद ओदा ये नजरिया है अपने शेख दी बारगाह विच बैठ के कि जिन्ना मेरे नाल मेरा शेख प्यार करदा है किसी और नाल प्यार ये फैजाने विलायत अंदाजा कर सकते नबी पाक दा फैजान की होवेगा जेड़ा भी आप दी बारगाह विच बैठदा है ओनू यही है सुभान अल्लाह जिन्ना नबी पाक मेरे नाल प्यार करदे ने ओना किसी और नाल प्यार नहीं करते ये नबी पाक दी अता है करम नवाजी है किदे ते किन्नी करम नवाजी फरमा दे ये इतनियां बुलंद दस्तियां ने जिन्ना दा जिक्र कर देना ही बहुत बड़ा सवाब है मेरी तवज्जो कर दो है मौलाना रूम ने शेर लिखा 1000 बार बशो यम दहन से मुश्क गुलाब उनूज नाम तो गुफ्तन कमाल बेअदबीस्त या रसूल अगर 1000 बारी भी मैं अपना मुंह अर के गुलाब नाल धोवा ते ਤੁਹਾਡਾ ਨਾਂ ਨਵਾਂ ਤੇ ਫਿਰ ਵੀ ਬੇਅਦਬੀ ਲੱਗਦੀ है भाई नमाज़ां ਅਸੀਂ नहीं पढ़ते रोजे ਅਸੀਂ नहीं रखते पाकी पलीते का सानू नहीं पता ते फैसले सी किन्हां दे करने आ सहाबा दे फैसले सी किन्हां दे करने आ अहले बैत दे फैसले सी किन्हां दे करने आ वो हस्तियां जिन्हां दे बारे रब ने फरमाया रदी अल्लाहु अन्हुम वरदू अन ये मेरे तो राजी हो गए ने मैं इन्हां तो राजी जो करते कि नहीं भाई जेड़ा महबूब हुंदा है वो सिर्फ प्यार वास्ते हुंदा है इस वास्ते नहीं कि उन्हें बंदा परिया च बिठा ले मेरी गल नहीं समझे तुसी भाई महबूब सिर्फ प्यार वास्ते महबूब सिर्फ प्यार वास्ते ओदियां चंगियां ते चंगियां ही लगदियां ओदी माड़ी भी चंगी लगदी सुभान अल्लाह नहीं मेरी गल समझो इन्हां हस्तियां नूं महबूब बना के इन्हां नाल मोहब्बत करो इन्हां दे दिन दिहाड़ो ते अपने बच्चों नूं इन्हां दी सीरत दा मुताला कराओ दसो ये ओ जनाबे अली अल मुर्तजा ने जिन्हां दे कंधे विच तीर लग गया नमाज तो बाहर खिंचदे सा ते तकलीफ हुंदी सी अर्ज कर फरमाया हुजूर तकलीफ है फरमाया ठहर जाओ जदों नमाज पढ़ांगा ओदू खिंच लिया जे ते जदों खिंचिया ते सलाम फेरी ते खून फरमाया खून किदा अर्ज कीती हुजूर ਤੁਹਾਡੇ कंधे विचों तीर खिंचा फरमाया खैर पता ही नहीं लगा कि ओ हस्तियां ने बाहर होण ते दर्द महसूस करदियां रब दी बारगाह विच होण ते जान दा बेफिक्र कोई नहीं होंदा आओ आहद करिए इन हस्तियां नूं अपना महबूब बनाना ते मोहब्बत फितरी हुंदी जिदी जिदे नाल हो जाए ये क़यामत तक दिन मुल पवेगा किदी मोहब्बत दा वजन बाता है फिलहाल ये हस्तियां मोहब्बत दे लायक ने एहतराम दे लायक ने इन्हां नाल मोहब्बत कीती जावे अपने बच्चों नूं दस्सिया जावे क्यों नबी पाक ने फरमाया आखिरी हदीस अद्दिबू औलादकुम सलासता खिसाल अपनी औलाद नूं बैठ जाओ इत्थे बैठ हज़रत बैठ जाओ तुसीं
میرے تو پہلے جا کے تسا کیویں نماز پڑھ لینی ادبو اولادکم ثلاثتا خصال اپنی اولاد نو تینا چیزاں دی محبت دواؤ یا رسول اللہ کیڑی کیڑی فرمایا پہلی محبت قرآن دی دوسری محبت نبی پاک دی تیسری محبت میری آل دی تیسری محبت کا دی دنکے دی چوٹ تے صحابہ دے نبی پاک دی آل دے نال تے اپنے بیٹیاں دے نا رکھیا تو کسی دا نا رکھو علی حسن کسی دا نا رکھو علی حسین کسی دا نا رکھو علی رضا کسی دا نا رکھو زین العابدین بیٹیاں ہون تے نا رکھو فاطمہ زینب ام کلثوم کوئی جو مرضی آندہ ہے آندہ رہو انہا دی محبت کاری تاڑی دنیا بھی روشن ہے قبر بھی روشن ہے حجر بھی روشن ہوگا رب العالمین جناب مولا کائنات دی بارگاہ میں ساڈی حاضری قبول ہو آپ دی محبت دے چند قطرے رب العالمین سانو عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ